و ابیا رسول اللہ۔ آگے اللہ دے پیارے حبیب دے صحابہ عرض کر دے دزن سونیا مازاق دے قادل والے آؤ، علم نشرہ دے سینے والے آؤ، یاسین دے سونے دندہ والے آؤ، لعمرو کا دی پیاری جان والے آؤ، والعصر دے پیارے زمانے والے آؤ، اللہ دے سونے دے پیارے حبیب آؤ، فلاں علاقے دندر فلانا کم ہوندہ پہ آؤ، فلاں علاقے دندر فلانا کم ہوندہ پہ آؤ۔ حضور دی بارگاہ دندر آکے صحابہ دس چھڑ دے سن، ایک گل بڑی سن والی توجہ دے نال ذرا سن لینا ہو۔ حضور دے صحابہ بیٹھے ہوئے نے، اگے بھی اللہ دے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر اے شکایت کیتی گئی سی، اللہ دیا سونے تے پیارے حبیبہ ایک دیا نامی آدمی ہے، ایک قلب خاندان، قلب ایک خاندان ہے، اونا دے وچوں ایک بندہ جی دا نام دیا ہے۔ اللہ دیا پیارے حبیبہ اپنی برادری دا بندہ چودری ہے، اپنی برادری دی گل من کے ٹر دی ہے، جدے گھر بھی بچی پیدا ہوندی ہے وہ ساری برادری دا چودری بندہ ہے، اسے بچی نو اسے ویلے چک لیندہ ہے، جا کے پہاڑا میں جو سٹ کے آ جاندہ ہے، کسے دی بچی ایک دن دی لے جاندہ ہے، کسے دی بچی 10 دن دی لے جاندہ ہے، جدوں انہوں پتہ لگتا ہے کہ کسے دے گھر بچی پیدا ہو گئی ہے اس سے ویلے بچی نو چک دے تے مار دیندہ ہے۔ اللہ دیا حبیبہ او دے اپنے گھر بھی بچی پیدا ہوئی، انہیں اپنی بچی نو ہی مار دیتا ہو۔ اگر کسے قبیلے دے خاندان دے کسے دے گھر بچی پیدا ہوندی ہے اپنے 100 بندے جڑے ایسے نے انہیں بات من کے ٹر دینے، انہوں بھی جو کسے دی بچی ہوندی ہے انہوں مار دیندہ ہے۔ اللہ دیا سونے حبیبہ دعا کرو اللہ تعالیٰ اس بندے نو ہدایت عطا فرما دے وے، کیونکہ انہاں دے دلاں دے اندر ایک گلاں چم کر چکیاں نے، جنہاں دے گھر تیاں پیدا ہوندیاں نے اس ویلے تیاں نو مار چھڑ دے نے، جنہاں دے گھر تیاں پیدا ہوندیاں نے اس وقت انہاں تیاں دی جا کے سہا دے اندر سٹ کے آ جاندے نے، او بیچاریاں روندیاں تے کرلاندیاں تے چیخدیاں رہ جاندیاں نے۔ اللہ دے حبیبہ دعا کرو اللہ انہوں ہدایت نصیب فرمائے۔ صحابہ نے جنہوں باتاں سنائیاں ہو اللہ دے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، اے میرے رب العالمین اے لوگ جس بندے دا نام پہ لیندے نے اللہ سونے انہوں ہدایت عطا فرما دے تے اللہ دے نبی دی زبان تے او زبان ہے ساڑا ایمان اس گل تے وے گل جیڑے تیرے منہ جڑی اے نکلے او تیرے، گل تیرے اے منہ جڑی نکلے او تیرے، جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر ایمان ساڑا اہل سنت و جماعت دا ایمان حضور دی غلامہ دا ایمان ہے۔ حضور دی زبان وچوں جڑی گل نکل جاوے اسے ویلے تیرے اسے ویلے اللہ دی بارگاہ قبول ہو جاندی ہے۔ حضور دی زبان وچوں جدوں لفظ نکلے اللہ سونیا انہوں ہدایت عطا فرماؤ جدیاں گلاں میرے صحابہ پہ کر دینے۔ حضور نے فرمایا صحابہ جی یا رسول اللہ، فرمایا میں او دے نال ملاقات کرنا چاہنا ہوا، جدوں اللہ دے حبیب نے ملاقات دی تمنا کی تھی میں او دے نال ملاقات کرنا چاہنا ہوا۔ اللہ دے حبیب اجے ارادہ پہ کر دینے ادھر اپنے مکان کے اندر بیٹھا دیا قلبی اپنے مکان کے اندر بیٹھا ادھر دل کے اندر خیال آیا اور لوگاں کو ہر روز سن دے پہ آؤ فلانا بندہ جڑا بڑا پاپی سی، فلانا بندہ بڑا گناہگار سی، اللہ دے حبیب دی بارگاہ وچ آیا تے اللہ تعالیٰ نے دے گناہ معاف کر دیتے، حضور نے انہوں پسند فرما لیا، وہ مسلمان ہو گیا، انہیں کلمہ پڑھ لیا۔ اے دیا نو پتہ لگیا بڑے بڑے پاپی حضور دی بارگاہ وچ آ کے جنہ دے گناہ معاف ہو گئے نے، لیکن ارادہ دا بھی بن گیا میں بھی جاواں اگر اللہ دے پیارے حبیب دی بارگاہ وچ میں بھی جاواں ہو سکتا ہے میری غلطیاں معاف ہو جان۔ سوچدا سوچدا رات ساری جاگدا رہیا، جس دن عشاء دی نماز دے ویلے اللہ دے حبیب نے دعا منگی ہے، ساری رات نیندر نہیں آئی، دیا نو ساری رات نیند نہیں آئی، اپنی چار پائی تے جاگ دیاں رات گزار دیتی۔ صبح فجر دا ویلا ہویا، روایات ذکر ہوندا ہے جدوں فجر دا ویلا ہویا حضور دے صحابہ بھی آ گئے، حضور دے نال نماز فجر ادا کر کے اپنے اپنے کمانو کو نکل گیا نہیں، کوئی نکل دے پہنے، ساری رات جاگن والا، ساری رات اپنے ذہن چ گلاں سوچن
والا دیا جدوں اپنے مکان وچوں ٹریا تے اپنے مکان وچوں چلے آؤ حضور دی بارگاہ وچ چلے آؤ اللہ دے حبیب نال ملاقات کرنے واسطے چلے آؤ کیونکہ میرے نبی دی دعا رنگ لیون لگی ہے اللہ دے حبیب نے دعا کر دیتی سی کہ جدوں حضور دی دعا نکل جاوے اللہ فوراً قبول فرما لیندا ہے دیا دے بارے اللہ دے حبیب نے دعا کر دیتی سی ساری رات انہوں چین نہیں آیا صبح دا ٹائم ہویا حضور دی بارگاہ وچ آیا صحابہ نے ویکھے آؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کل جدا ذکر پہ کر دے سو او سامنے آ کے کھلوتا ہے دیا نامی آدمی حضور نے فرمایا انہوں میرے کول بلاؤ ایک روایت ذکر ہوندا ہے اللہ دے حبیب نے فرمایا صحابہ جتھے انہوں بٹھانا ہے تھلے کپڑا بچھا دیو دیا جدوں آیا حضور نے کپڑے دا حکم کیتا تھلے چادر بھی چھائی گئی جس ویلے دیا نے ویکھے آؤ میں تے ایڈا گناہگار میں بڑا پاپی ہوں میں تے ایڈا گناہگار ہوں اے مینوں بٹھان واسطے اللہ دے حبیب کیڈا سونا انتظام پہ کر دینے دیا رون لگ پیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ او جڑی چادر وچھائی سی انہیں چادر نو پھڑ کے سینے نال لا لیا اس چادر نو چومن لگ پیا حضور دے قدماں والے پاسے بہ گیا تے اکھاں وچوں چھم چھمیا سو نکل دینے دیا روئی جاندا ہے دیا روئی جاندا ہے اللہ دے پیارے حبیب نے فرمایا اوے آبیلیا کیویں آیا ہے اکھن گا سونیا میں سنیا ہے اے آستانہ انج دا آستانہ ہے جتھے گناہگاراں دیاں دعاواں قبول ہوندیاں وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ دل چ نیت لے کے آیا میں اللہ دے نبی دی بارگاہ دے اندر چلنا توجہ میرے ول دیا جنوں آ گیا حضور دی بارگاہ دے اندر دیا آ گیا کھنگا سونیا میں لوکاں کولوں سنیا ہے اے آستانہ انج دا آستانہ جتھے گناہگاراں دے گناہ معاف ہوندے نے جتھے دعاواں قبول ہوندیاں نے حضور نے فرمایا دیا آ گیا سونیا آ گیا آ گیا سونے آ گیا واؤ فرمایا پلک نماؤ حضور نے فرمایا مسلمان ہونے واسطے آیا ہے ہاں سونے مسلمان ہونے واسطے آیا فرمایا پڑھ کلماؤ اکھن لگا سونے اللہ دیا پیاریا حبیبہ میں کلمہ پڑھن واسطے تے آیا ہوں لیکن اس تو پہلے میں اپنا ایک گل کرنا چاہنا ہوں اللہ دے پیارے حبیب نے فرمایا دس کی گل ہے انہیں آکیا سونے کلمہ پڑھنے تے میں آیا ہوں لیکن پہلے میری گل سن لو اگر میں اس لائق ہویا تے میں کلمہ پڑھا دیا جائے اگر میں اس لائق نہ ہویا تے نہ صحیح اے پہلے سنتے لو میں کیڈا وڈا گناہگار ہوں حضور نے فرمایا تو کیڑا گناہ کیتا ہے جڑا انہیں آکیا سونے میں کوئی ایک گناہ نہیں کیتا ہوں میں اپنی برادری دا چودھری ہوں میں اپنی برادری دا نمبردار ہوں اور میں اس عقیدے نال زندگی گزاری ہے جدے گھر تھی پیدا ہوندی سی او دے گھر پہنچ جاندا سا میں اسے وقت تھی نو اٹھاندا سا انہاں دیاں ماواں روندیاں رہ جاندیاں سن میں جا کے پہاڑاں وچ سٹ کے آ جاندا سا جدے گھر تھی پیدا ہوندی سی او مینوں آواز مار دے سن اور میں ایڈا سخت دل سا تھیاں بیچاریاں روندیاں رہ جاندیاں سن میں جا کے پہاڑاں وچ سٹ کے آ جاندا سا لیکن اللہ دے پیارے حبیبا ایک واقعہ انج دا ہویا ہے جڑا میں دنے وی چھڈو ہواں تے مینوں یاد رہندا ہے اگر رات سوواں تے میرے ذہن چوں نہیں آندا ایسا واقعہ میرے کول ہو گیا ہے جڑا دن رات مینوں ستاندا ہے ایسا کم میرے کول ہو گیا ہے اگر دن ہوے تے پھر بھی مینوں ستاندا ہے رات ہوے تے واقعہ مینوں ستاندا ہے حضور نے فرمایا کی ہویا ہے اجازت ہوے سونیا تے میں سنا دینا وا فرمایا ہاں ذرا سناؤ اے ذرا ہن دل تے ہاتھ رکھ کے میرے نبی دے غلاموں سنیا جے دیا اللہ دے حبیب نو اپنی گل سنان لگا ہے آکھن لگا سونیا عربیہ تاجدار آؤ میں اپنی بیوی نو ایک گل کہہ کے میں تجارت واسطے چلا گیا کہ میں کچھ سالاں واسطے جا رہا ہوں ہن میں جلدی واپس نہیں آنا اگے تے 2 4 6 مہینے بعد میں واپس آ جاندا سا ہو سکدا ہے 3 سال گزر جان ہو سکتا ہے 4 سال گزر جان میں لمبی تجارت تے جا رہا ہوں میرے جان تو بعد اگر مینوں اللہ پتر دے تے انہوں اپنا سنبھال کے رکھنا ہی اگر اللہ
अल्लाह भी धी देवे अगर मेरे घर बेटी पैदा होवे ते ओनू उस वेले मार देवी क्योंकि बरादरी के अंदर मेरी गर्दन थले ना हो जाए मैं ते लोकां दियां बच्चियां मार छड़दा रहा वा मतलब मेरे घर धी पैदा होवे ते तू ओनू सांभ सांभ के रखे ओनू संभाल के नहीं रखना उस वेले मार देना है अपनी बीवी नू वसीयत करके तजारत ते चला गया 4 साल कमो पेश अरसा गुजर गया जो वापस दैया कहंदा हजूर मैं वापस आया ते मेरे घर बच्ची पैदा हुई सी 4 साल दी उम्र हो गई या मुख्तलिफ रवायतों में जिक्र भी आंदा है बहरहाल वो बच्ची जड़ी है 4 साल उम्र हो गई उस बच्ची दी अपने घर लगी फिरदी दौड़दी है 4 साल दी बच्ची जड़ी है अपने मकान के अंदर दौड़दी उछलदी है लेकिन 4 साल गुजर जान तो बाद वो एक दिन ऐसा आया दैया अपने घर की तैयारी कर ली अपने घर वापस शुरू होया उसके आने तो पहले पहले कुदरत के काम वेखो वो बच्ची जड़ी है किसी ने अपनी मां नूं पुछदी है नी अम्मा जो मैं महल्ले के अंदर निकलनी हाँ या लोग साढ़े घर लोगों के बच्चे खेडन वास्ते आते हैं तो लोगों के बच्चे अपने अब्बू नूं आवाज़ां देंदे ने अपने बाप नूं पुकारदे ने अम्मी दस मेरा बाप कित्थे वे उस बच्ची नूं दी मां ने दसिया बेटी तेरा बाप जिहड़ा बड़ी दूर गया वे लेकिन तेरा बाप वापस आना है दुआ कर अजे ना आवे बच्ची हैरान हो जाती है क्योंकि उसकी उम्र ना समझ है वो गल नूं समझ नहीं सकती और मां कहती है धीए अजे दुआ करना आवे क्योंकि मां की तमन्ना ऐसी मेरी बेटी और ज्यादा वड्डी हो जाए जो बहुत ज्यादा वड्डी हो जाएगी फिर तो उन्होंने ना मारेगा मेरी धी की जान बच जाएगी इन्हां गल्लां विच दिन गुजरते रहे एक दिन ऐसा आया दैया अपने मकान वाल टुरिया अपने इलाके वाल टुरिया जो अपने शहर के अंदर पहुंचिया आके दरवाजा खड़काया जो दरवाजा खड़काया वो बच्ची जिदी 4 साल उम्र है दौड़ के दरवाजे अगे गई उन्हें जो दरवाजा खोलिया ते वेखिया अगे एक शख्स खड़ा है जिदियां अखां उस बच्ची दियां अखां वाल टिक टिक ला के वेखदियां ने पईयां और दौड़ के ओदियां लत्तां नूं जत्था मार के दिल च ख्याल आया हो सकता है मेरा अब्बू यही होवेगा मेरी मां कह रही सी तेरे अब्बू ने वापस आना है उन्हें अपना बाप ते वेखिया नहीं सी लत्तां नूं जत्था मारिया उन्हें अपनी बच्ची नूं पीछे कीता जो अंदर दाखिल होया ना कोई हाल पूछया ना की गाल पूछया ना उन्हें पानी दाओ ना उन्हें खाने दाओ सब तो पहले उन्हें सवाल किया अपनी बीवी नूं आखन लगा दस ये बच्ची कौन है उन्हें आख्या बैठ जा बड़ी लंबी सफर करके आया है बड़ी दूरों थके आया है बैठ जा मैं तेनों खाना देवा मैं तेनों पानी देवा बैठ जाओ अल्लाह दिया सोने हबीबा मैं अपनी बीवी नूं पूछया ये बच्ची कौन है उन्हें आख्या बैठ जा मैं तेनों दसनी आ जिस वेले मैं नहीं बैठे आओ मैं क्या जल्दी कर मैनू बोल के दस बच्ची कौन है मेरी बीवी आखन लगी मैं झूठ बोलांगी पता फिर भी तेनों लग जाना है अगर मैं तेरे नाल गलत बयानी करांगी पता फिर भी तेनों लग जाना है जो दूध तजारत गया है उस वेले मैं उम्मीदां दे अंदर सा लेकिन तेरे जान तो बाद मैनू अल्लाह ताला ने बेटी अता फरमाई अल्लाह पाक ने मैनू बेटी दी वो बेटी जड़ी है मेरा मारन ते दिल नहीं कीता तो कहंदा से बच्ची मार छड़ी पर मेरा मारन ते दिल नहीं कीता मैं इस बच्ची नूं संभाल के रखिया होया वे आखन लगा अरे जालिम मैं अपनी बरादरी नूं की मुंह विखावांगा अपनी बरादरी के अंदर मैं निकलन जोगा नहीं रवांगा लोग आखनगे साडे घर धी हुंदी सी मार छड़दा सा अज तेरे घर धी हुई है अज अपनी बच्ची नूं क्यों नहीं मारिया दैया अपनी बच्ची नूं फड़िया बच्ची मां ते बाप दोवां दियां गल्लां पई सुणदी है 4 साल दी उम्र बच्ची बोलदी है गल्लां सुणदी भी है समझदी है पई जो मां बाप दियां गल्लां सुणदी है पई अचानक जो दैया ने अपनी बच्ची नूं वालां तो फड़िया उन्होंने वालां तो फड़ के बाहर कड्डण लगा ते बच्ची रो के कहंदी है नी अम्मा ये मेरा अब्बू मैनू कित्थे लैके चला है इस तरह लैके तो नहीं जाईदा दौड़ के जो दैया फरमा दैया कहंदा है मेरी बीवी ने दौड़ के मेरे को बच्ची नूं फड़िया मैं बीवी ने तल्ला मारिया उन्हें बड़ी मिन्नत की थी उन्हें आख्या खुदा वास्ते ठहर जाओ ये मैनू पता है तू अपनी आई ते आ गया वे तू बाज नहीं आना तू इनू बच्ची नूं मार छड़ना है पर ठहर जा मैं फिर भी मां वां मेरे को बच्ची इंज ना लैके जा और मैं मां वां ते मावां दे दिल बड़े नरम होंदे
آندے نے انج میری بچی نہ لے کے جا اے بھی مینوں پتہ تو لے جانا ہے اے بھی مینوں پتہ تو اینوں لے جانا ہے اینوں تو چھڈنا نہیں لیکن دیا دی بیوی کہندی ہے اے اللہ واسطے ترا ٹھہر جا انہیں آکھیا تینوں کی کم ہے انہیں آکھیا تیاں جدوں اپنے گھروں تیاں کڈدیاں نے ماواں تے پھر انہاں دے دلاں تے کی گزردا ہے اوے اللہ دی قسم تیرا دل والے بیٹھے ہوئے ہو میری گل ذرا ذہن چ رکھ لینا جدوں دروازہ تیاں باہر نکلدیاں نے بابل دا اس ویلے ماں نوں پوچھو دل تے کی گزردی ہے اس ویلے باپ نوں پوچھو دل تے کی گزردی ہے او تیاں والے میرے مجمع وچ بیٹھے ہوئے ہو او دی ماں نے آکھیا اللہ واسطے ٹھہر جاؤ اج اس بچی نوں انج نہ کر انہیں آکھیا تو کی کرنا ہے آواز آندی ہے پئی تی جدوں اپنی ماں دی گودی وچ آئی تے تی آواز دیندی ہے تیاں لئی پردیس وے بابل تیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیراں تیاں لئی پردیس وے بابل تے پترا لئی جاگیراں چپ رہنا تے منہ کچھ نہ کہنا ایوا مالک دیاں تقدیراں توجہ دنال ذرا گل سن لینا جدوں دیا قلبی اپنی بیوی نوں انج بچی پھڑائی تے دیا قلبی دی بیوی نے اپنی بچی نوں گودی دے اندر رکھیا اے ذرا گل میری سن لینا توجہ دنال جدوں اپنی بچی نوں گودی دے اندر لے کے بیٹھ دی ہے اودے والاں دے اندر کنگھی کر دی ہے اونوں تیار کر دی ہے جڑے گھر دے اندر کپڑے پے ہوئے سن نویں کپڑے پا کے اپنی بچی نوں تیار کر دی ہے جدوں بچی دے سر دے وچ کنگھی مار دی ہے تے بچی ماں والے اپنا منہ کر کے بچی پوچھ دی ہے نہیں اماں میں کتھے چلی ہاں نہیں اماں مینوں تیار بھی کرنی ہے میں کتھے جا رہی ہاں ماں نالے تینوں تیار کر دی ہے نالے اکھاں وچوں آنسواں دیاں ناراں پیاں جاری ہوندیاں نے تے بچی کہندی ہے اماں مینوں سمجھ نہیں آندی نالے مینوں تیار کرنی ہے پئی نالے نویں کپڑے پانی ہے پئی نالے اماں رونی ہے پئی دی وجہ کی ہے اماں جی اسی کتے وانڈیاں چلے ہاں اسی کتے مہمان جا رہے ہاں اور ماں نہیں بول دی ماں اپنی بچی دے سر تے کنگھی کر دی ہے انہوں صاف ستھرا لباس پا کے جنہوں ماں نے بچی تیار کر لیا انج کر کے ماں نے چھاتی نہ لایا اور میری گل ذرا غور نہ سن لینا اولاد والے بیٹھے ہوئے ہو جنہوں ماں نے اپنی تینوں چھاتی نہ لایا آخری دفعہ اپنی ماں نو بچی ملن لگی ہے تے ماں دیاں چیخاں نکلیاں بچی کہندی ہے نہیں اماں کیونکہ وہ تے نہ سمجھ عمر دی گل نو سمجھ نہیں سی سکتی بچی کہندی ہے امی جان ایڈیاں چیخاں مار کے ایڈے درد نال کیوں روندیاں پے تی دا متھا چم کے ماں آکھن لگی نیتیے اج تو بعد میں تینوں نہیں ملان گی نیتیے آخری مرتبہ اپنی ماں نو ذرا ٹھنڈ پا دے اوے ماواں دی دیاں دیاں محبتاں دا ماواں نو پتہ ہوندا ہے آ مسلماناں جس ویلے ماں تے تی ملدیاں نے پیاں اس ویلے دیا دے دل وچ خیال آیا اے کتے دیر نہ کر دے وے دیا نے اپنی بچی نو پھر پھڑیا بڑی بے دردی دے نال او کافر سی انہوں کی پتہ ہوئی اسلام دے اندر سہار کی ہے انہوں کی پتہ ہوئے بچیاں دی قدر کی ہے بڑی بے دردی دے نال اپنی بچی نو ماں کو چھینیا لے کے جنہوں نکلن لگا تے بے ہوش ہو کے ماں زمین تے ڈگ پئی لیکن بچی نو لے کے جنہوں دروازے والے جاندہ ہے تے بچی پوچھ دیئے وے بابلا وے بابا کتھے چلے آؤں وے منو کتھے لے چلنا ہے بابلا لوکاں دیاں بچیاں لوکاں دے بچے بھی اپنے باپ نال جاندے نے پر انج تے
نہیں لے کے جاندے جویں تسی لے کے چلے ہو مینوں دسو ابو جی کتھے لے کے چلے ہو عرض کردے دس دے پیا آکھن لگا سونیا مازاگ دے کاجل والے آؤ جدوں میں اپنی بچی نوں لے کے گھروں نکلے آؤ میری بچی مینوں بڑے سوال کیتے میں ادوں بھی نہیں دسیا بچی آکھن لگی مینوں دسو تے صحیح ابا کتھے لے کے چلا ہے میں نہیں دسیا میں اپنی بچی نوں لے کے اپنے مکان وچوں نکل گیا اور دیا کہندا سونیا جدوں میں اپنے گھروں نکل گیا وا گلی دے اندر گیا وا لوگ میرے ول ویکھدے نے پئے لوگ میرے کولوں ڈردے سن اس واسطے کوئی اگے نہیں ودیا پیچھے پیچھے ہو کے لوگ ویکھدے نے پئے میری بچی خاموشی نال جا رہی ہے نال نال میں جا رہا ہوں ہاتھ دے اندر میں کدال پھڑیا زمین کھودن واسطے میں کدال ہاتھ چ نال لیا جس ویلے میں اپنے گھروں باہر نکل گیا میں شہروں دور نکل گیا ایک پہاڑی دی اوٹ دے اندر میں جا کے اپنی بچی نوں بٹھایا جدوں میری بچی بہ گئی اللہ دے سونے حبیب بھی سن دے پئے حضور دے صحابہ بھی سن دے پئے جدوں نے آکھیا سونیا میں بچی نوں لے کے گھروں نکل گیا اور نبی امام الانبیاء آپ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے حضور دے صحابہ بھی رون لگ پئے اللہ دے حبیب بھی رون لگ پئے آپ نے فرمایا دیا پھر کی ہویا ان دیا کہندا سونیا میں اپنی بچی نوں کول بٹھایا جدوں میں زمین کھودن لگ پیا میں زمین کھودن لگ پیا اوتھے ٹویا بنان لگ پیا جتھے میں بچی نوں دبنا سی زندہ درگور کرنا سی اوتھے میں زمین دے وچوں جگہ پٹن لگ پیا میری بچی بیٹھی ہوئی سی اچانک کی ہویا میری بچی نے دوڑ لا دیتی میں ویکھیا میری بچی کدھر جا رہی ہے اور اس بچی دے پیچھے میں دوڑیا میں جا کے بچی نوں پھڑیا میں کیا کتھے چلی ہے انہیں آکھیا وے بابلا میں کتے دوڑ نہیں سا چلی میں ویکھیا میرے ابو کئی چلاندے نے پے اور مٹی پہ پٹ دینے میں تواڈے چہرے تے پسینہ ویکھیا ہے وے بابلا میں تیرے لیے پانی لین واسطے چلی جدوں انہیں گل کی تھی اللہ دے پیارے حبیب امام الانبیاء دے صحابہ بھی رون لگ پئے حضور میری دھی نے مینوں جدوں انہیں گل کی تھی میرا دل پھر بھی نہ ڈولیا میں اپنی دھی نوں لے کے واپس آیا انہوں جدوں میں اوتھے بٹھا دیتا دھی بابل واسطے پانی لبدی پھردی ہے تے بابل کیڑے ارادے پیا کردا ہے اپنی دھی نوں زندہ دبن واسطے زمین وچ ٹویا پیا کڈدا ہے میں لیا کے بچی نوں بٹھا دیتا جدوں میں لگا رہا میں ٹویا پٹدا رہا میری دھی بیٹھی رہی اچانک پھر میرا دل پھر نہیں ہلیا جدوں میں کافی کام کر لیا تے گرمی دی شدت دی وجہ تو اللہ دے حق سونیا حبیبا میری بچی اٹھی ہے انہیں میرا کپڑا پھڑیا تے مینوں جڑا پسینہ آیا سی میرا پسینہ صاف کر دیے آئے دھیاں نوں تے اپنے ماپیاں نال اتنا پیار ہوندا ہے او دھیاں اپنے بابل نال بڑا پیار کردیاں نے لیکن بابل کافر سی انہوں پتہ نہ لگا اللہ دی قسم امام غزالی رحمت اللہ فرماندے نے اور لوگوں اور کیسے کافراں دے دلاں نوں اللہ نے سخت بنا چھڑیا ہے بندہ صبح جدوں بندہ کوئی ویکھ لو صبح جدوں کام تے نکل جاندا ہے شام نوں واپس اپنے گھر وچ آوندا ہے آوندیاں تیاں بیٹھیاں ہوندیاں نے اپنے باپ دے کول آ کے بیٹھدیاں نے چھوٹیاں بچیاں جدوں باپ دی گود وچ بیٹھدیاں نے سارے دن دیاں تھکاوٹاں اتر جاندیاں نے اپنی بچیاں نوں اٹھا کے جدوں بندہ گودی دے اندر بٹھاندا ہوئے سارے دن دی تھکاوٹ اتر جاندی ہے اور جدوں اپنی بچی نوں اپنے گھر ٹور چھڑدا ہے جدوں بابل دا دل اداس ہوندا ہے اپنی دھی نوں ملن واسطے اپنی شادی شدہ بیٹی نوں ملن واسطے جدوں باپ جاندا ہے تے رستے دے اندر کئی چیزاں خریددا وے میری بچی ویکھ کے خوش ہو جائے گی اودا بابل ہوندا پیا او دھیاں نوں تے باپ نال اتنا پیار ہوندا وے دھیاں تے بابل نال اتنا پیار کردیاں نے اہل ایمان مسلمانوں لیکن او کافر سی دیا اس ویلے مسلمان نہیں ہویا اس واسطے اللہ دا قرآن بھی کہندا ہے انہاں دے دل سخت ہوندے نے انہاں دے دل اس ویلے سخت دلاں دے اندر شمار کیتا جاندا سی بچی اتنا کچھ کردی ہے پئی تے باپ دے دل وچ رحم نہیں آوندا او باپ اپنی بیٹی واسطے او جڑا ٹویا کڈدا پیا جدے وچ بچی نوں نے سٹنا سی او بچی اٹھی اپنے باپ دا چہرہ صاف کرن لگ پئی اپنے باپ دے چہرے تو پسینہ صاف کر دیے لیکن بیٹی نو پھر پھڑ کے کول بٹھا دیتا اپنی بیٹی وال نہیں ویکھدا دیا کہندا سونیا میں اپنے کم لگا رہا تے میری بیٹی مینوں بلا
جاندی ہے میں نہیں بولدا بیٹی پوچھدی ہے وے بابلا ایک کدے واسطے زمین پٹنا پیا میں اپنی بچی نو جواب نہیں دیندا میری بیٹی کہندی ہے ہائے بابلا دھوپ چڑھ دی ہے بھئی کیوں ایڈی گرمی دے اندر کم لگے ہو ابو جی چلو گھر چلنے آؤ میری بچی بول دی ہے لیکن میں جواب نہیں دیندا میں اسے بجتی دا مارے آؤں اس واسطے کہ لوگ کی کہنے گے کہ تیہ دے گھر تھی ہو پئی ہے ایدہ کوئی دماد بنے گا ایدہ کوئی جوائی بنے گا لوگاں دے تھلے میریاں نظریں آ جان گیا اس واسطے میں نہیں چاہتا میرا کوئی دماد بنے میں انہوں زندہ مار چھڑنا ہے اس واسطے وہ بچی ہے بھی بڑی پیاری سی لیکن مسلمانہ تیاں لئی پردے سوے بابل تیاں لئی پردے سوے بابل تے پترا لئی جاگی چپ رہنا تے منہ کچھ نہ کہنا اے واہ مالک دیاں تحریر ذرا گل میری توجہ نال سن لینا ایک ٹائم آندا ہے اسلام نے سانو یہ درس دیتا ہے ایک ٹائم آندا ہے جدوں باپ اپنی بیٹی نو اپنے گھروں رخصت کرن لگدا ہے مسلمانوں اے تے بڑے بڑے شیوخ سانو دس گئے اے تے بڑے بڑے شیخ سانو دس گئے اے تے بڑے بڑے اللہ دے پیارے سانو دس گئے اے تے اللہ دیاں دن راتی باتاں کرن والے سانو دس گئے حضرت امام احمد بن بکیر دس گئے اللہ دا ایڈا کامل ولی جنہوں اللہ تعالیٰ نے علم دا سمندر عطا فرمایا ہو جدوں اپنی دین اپنے گھروں ٹورن لگا تے دین بول کے والا کی آکھیا سی اے کندی لگ لگ اے رون بابل وے کندان لگ لگ کیوں رونے بابل تے کچھ تے منہ اے بولوے بابل کندی لگ لگ اے رومنا اے کچھ تے منہ اے بولوے بابل اے تیاں اے تن پرایا ہوندا اے تیاں تن پرایا ہوندا تے کوئی نہیں رکھدا اے کول وے بابل تیاں تن پرایا ہوندا تے کوئی نہیں رکھدا اے کول وے بابل اے کنداں اے لگ لگ رونا کیوں اے تے کچھ تے منہ اے بولوے بابل اللہ دیو بندیوں میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو حضور دے کلمے والے ہو اللہ دے پیارے حبیب نال پیار کرنے والے ہو کافراں دے دل کڈے سخت ہوندے نے ایک کافر دا دل بڑا سخت ہوندا ہے مسلمان ذری میں گل سنانا چاہنا ہوں اللہ دے حبیب دی بارگاہ دے اندر دیا پیا سناندا ہے حضور سن دے پے حضور نے فرمایا پھر کی ہویا اللہ دیا سونیا حبیبا جدوں میں ٹویا کڈدا رہیا میری بچی کول بیٹھی رہی جدوں میں ٹویا مکمل کر لیا میں بچی نو دھکا ماریا انہوں میں او دے وچ سٹیا تے بچی ہاتھ پاندی رہ گئی لیکن میرے کپڑیاں نو ہاتھ نہیں پیا تے دھی رو کے کہندی ہے وے بابلا ہن مینوں پتہ لگا ہے وے تو تے مینوں مارن واسطے آیا ہے ایتھے مینوں مارن واسطے ٹویا پیا کڈدا سیں او ننے ننے ہاتھ جوڑ کے دھی آندی ہے وے بابلا ہائے بابا مینوں مارنا ایتھے مینوں زمین وچ نپ کے نہ جا میں تیرے نال گھر واپس بھی نہیں جاندی میں کسی نو اے بھی نہیں دسدی میں دیا دی بیٹی ہوں میں مانگ کے روٹی کھا لواں گی کسے گھر کم کار کر لواں گی میں کسی نو اے بھی نہیں دسدی میرے باپ دا نا کی ہے دیا دی بیٹی ننے ننے
ہاتھ جوڑے اوے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو علیہ السلام مسلمان ہو اس جمعے دے اجتماع وچ بہن والے ہو چھوٹی جی دھی ہوئے جدوں اپنے بابل دے سامنے ہاتھ جوڑے ننے ننے ہاتھ جوڑے اپنے ایمان نال دسو ایک کڈا وڈی مرضی دا خیال جنہ مرضی وڈے دل والا بندہ ہوئے او جنہ مرضی او دا دل سخت ہوئے جدوں دھی اپنے بابل دے اگے ہاتھ جوڑے گی پھر ننی جی بیٹی اپنے باپ دے اگے جدوں ہاتھ جوڑے گی انہوں جنہ مرضی غصہ آیا ہوئے تے بابل دا غصہ اس ویلے تھم جاندا ہے اے دھی جڑی ہے انہیں ہاتھ جوڑ دے میں بابل دا غصہ اس ویلے تھم جاندا ہے اساں ویکھیا دنیا دی اندر ہزار ایسے کم ہوندے ویکھے نے جدا دنیا تے نام منن والی گل ہوئے جدوں سامنے بیٹی آ جاوے اس ویلے باپ دے نام ہی منن والی ہوئے تے باپ گل من لیندا ہے اچانک پچھلے دناں دی گل ہے تساں ویکھیا ہوئے گا اے فیس بک دے اوتے بڑی بات چلدی سی پئی ایک بندہ جنے اپنے پتر دے قاتل نوں لے آندا اپنے پتر دا قاتل لے آ کے سامنے کھڑا کر کے او دے ہاتھ تے پیر رسے دے نال بن دتے انہوں جدوں مارن لگا سی او دی چھوٹی جی بیٹی آ گئی انہیں ہاتھ جوڑ کے آکھیا بابلا میرا ویر تے دنیا تو ڈر گیا وے میں بابلا انہوں نہ مار اے تے غلطی کر بیٹھا ہے لیکن انہوں نہ مار اے دے بھی نکے نکے بچے نے آج جویں اسی اپنا ویر ٹور بیٹھیاں ہوا کل نوے دے بچے بھی زمین تے تڑپن گئے جنہوں دھی نے اپنے باپ کے ہاتھ جوڑے اپنے پتر دے قاتل اس باپ نے چھڑ دیتا لوگوں نے آکھیا کی ہوئی انہیں آکھیا اللہ دی عزت دی قسم ہے کدی کو 10 کروڑ بھی دیندہ تے میں نہیں سی چھڑنا پر دھی دے ہاتھ جوڑیاں دی لاج رکھ لئی میری ننی دی بیٹی نے اپنے ویر دا قاتل چھڑا سڑیا جے میری دھی نے معاف کیتا تے میں بھی معاف کر دیتا چاہت دہایو جا اٹھ کے چلا جاؤ اپنے پتر دے قاتل نو دھی دے ہاتھ جوڑن دے چھڑ دیتا لوگوں ذرا گل سمجھ لینا لیکن دیا دے دل وچ رحم نہیں آیا دیا کہندے سونیا جدوں میں مٹی پانی شروع کیتی جدوں میں مٹی پاندا رہیا او دے گوڑیاں تک مٹی آئی بچی بول دی رہی او دے جدوں سینے تک مٹی آئی بچی بول دی رہی ہائے میں کیویں گل سناواں اللہ دے حبیب بھی رون لگ پے حضور دے صحابہ بھی رون لگ پے دیا کہندے سونیا جدوں دی گردن تک مٹی آئی ادوں بھی میری بچی بڑے ترلے لے ادوں بھی بچی بول دی رہی سونیا میں مٹی پاندا رہیا جدوں میری دھی دی منہ تک مٹی آئی جدوں تک اودا ساہ نکلدا سی ادوں تک بھی دھی بول دی رہی ہائے باولا مینوں اجے بھی چھڈ دے میں تیرے کولوں کھان واسطے کچھ نہیں منگدی میں تیرے کولوں پہنن واسطے کپڑا نہیں منگدی میں سونیا جدوں میری دھی دے منہ تک مٹی آ گئی ادوں بھی ترلے لیندی رہی لیکن میرے دل وچ رحم نہ آیا دیا کیس گل جدوں سناندا پیا اللہ دے حبیب دے صحابہ دیاں چیخاں نکل گئیاں سونے فرمایا پھر کی ہویا ہائے اکھ لنگا اللہ دے سونیا حبیبا جتھوں تک میری بچی دا منہ ہلدا سی بچی بول دی رہی بچی منتاں کر دی رہی ہائے بچی ہاڑے پاندی رہی بچی نے بڑے واسطے پائے لیکن میں نہیں مڑیا میں مٹی پاندا رہا حتیٰ کہ میں اکھاں بند کر لیا پھر بھی میں مٹی پاندا رہا اچانک جدوں میں مٹی پاندیاں پاندیاں کن لائے میری بچی دی آواز بند ہو گئی جدوں بچی دی آواز بند ہو گئی پھر میں دل وچ سوچیا اے ہن مر گئی ہے اے دے اوتے ساری مٹی پے گئی میں اپنے مکان وال واپس لیا پر جدوں میں آ کے رات نو ستا تے میرے کنا وچ اوہی بچی دیاں آوازاں آوندیاں سن جڑیاں بابل دا ترلا مار دی سی بابل دیاں منتاں کر دی سی سونیا میں ستا رہیا میرے کنا وچ آوازاں آوندیاں سن آ ہن ذرا گل دھیان نال سن اللہ دے حبیب نے فرمایا دیا اٹھ جا میری خدمت وچوں اٹھ جا میرے صحابہ وچوں اٹھ جا دوڑ جا کتے تیری وجہ تو میرے صحابہ تے بھی عذاب نہ آ جاوے کتے تیری وجہ تو ایتھے عذاب نہ آ جاوے اوے دوڑ جا اٹھ کے چلا جا ظالما تو تے مسلمانوں واسطے آیا ہے ایڈا بڑا ظالم ہو کے چلا جا میرے کولوں دفاع ہو جاؤ جدوں
جدو حضور نے انہوں اٹھا دیتا تے روندہ پیچھا نو ٹریا اللہ نے فرمایا جبریل سونیا حکم ہوئے فرمایا میرے نبی دا دربار ایسا دربار جد اگر ایتھوں دیا ٹر گیا تے پوری دنیا تے کون ہے جڑا اے دے واسطے دعا کرے گا اگر میرے نبی دے بوئے تو ٹر گیا تے کون ہے جڑا انہوں بخشوا لوے گا اے آج دلوں ہو کے آ گیا ہے اے دلوں نرم ہو کے میرے نبی دے بوئے تے آ گیا ہوئے جا جا کے میرے محبوب نو کہہ دے سونیا اے دے گناہ تے ناقابل معافی نے پر بوا تیرا ہے دروازہ تیرا ہے سونیا تیرے بوئے تے آ گیا ہوئے میں اے دے گناہ وال نہیں ویکھنا میں تے یار دی یاری وال ویکھنا تیرے در سے جو یار پھرتے ہیں تیرے در سے جو یار پھرتے ہیں پھر وہی در بدر خار پھرتے ہیں تیرے در سے جو یار پھرتے ہیں پھر وہی در بدر خار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں ایک بہار دے دن پھر دے رہندے نے حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی یا حضور فرمائے انہوں بلاؤ جدو انہوں بلا کے سامنے بٹھایا حضور نے فرمایا اے دیا پڑھ کلمہ انہوں کلمہ پڑھا کے حضور نے اپنے صحابہ دے اندر شمار فرما لیا فرمایا تو تے ظلم کیتا ظلم دی اخیر کیتی پر ایسیاں روحوں نو میرا رب جنت وچ بڑے اونچے مقام عطا فرما دیندا ہے جنہ تے ظلم ہوندا ہے انہاں نو اللہ بڑی شانہ دیندا ہے آخرت وچ بڑے مقام عطا فرمائے نے لیکن تو دلوں آ گیا ہے اگر دلوں آ گیا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک رب دا اعلان ہے میرے محبوب دے جڑا بوئے تے آ گیا جنہ اپنی جاناں تے ظلم کر لیا تے حضور دے در تے آ گئے میں انہاں دے پھر گناہ نہیں ویکھدا میں تے یار دا در ویکھنا وا اللہ فرماندا ہے میں غلطیاں معاف فرما دینا وا اور مسلمان دوستو حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے امتیو اساں اس سونے دا کلمہ پڑھیا ہے جن نے سانو آ کے تیاں دی قدر دسی جن نے سانو آ کے ماں باپ دی قدر دسی جن نے سانو آ کے دکھ درد دسیا کہ اے علیہ السلام اے اسلام دے دامن مضبوطی نال تھامن والے ہو اس بات دا خیال کرنا کہ رب العالمین نے کنیاں شانہ تے کنے مقام عطا فرمائے نے اے رشتے رب نے انج دے بنائے نے جنہاں نو اللہ نے بڑیاں محبتاں عطا فرمائیاں نے اللہ حضور دے جوڑیاں دا صدقہ حاضری قبول فرمائے رب کریم سب تے